اللہ دے پاک پیغمبر جناب محمد نبی پاک دا نام ہے درود گج کے رج کے تے پھب کے پڑھنا ہے میرے آقا دے دیوانے ادھر دل لگا دے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت عظمت نبی دے یاران دی بات اللہ دا قرآن پہلا پارا فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم اللہ فرمان دینے سونیا ہن بات میری بلا تمہید شروع ہو گئی ہے آقا دی سیرت و عظمت ہن اپا اللہ دے قرآن دے پہلے سپارے جو پہلی آیت پڑھی ایک آیت اللہ فرمان دینے ربنا وبعث فیہم سنیا میں تینوں بھیج رہا انہ دے وچوں ہی انسانہ دے وچوں یعنی کہ میرا نبی انسانہ چو انسان ہے پر انسانہ ورگا انسان نہیں ہے بیت اللہ مدینہ پاک مکہ مدینہ شہرہ وچوں شہر نے پر شہرہ رنگے شہر میرے ویرے سے طرح زمزم پانیاں وچوں پانی ہے پر پانیاں ورگا پانی نہیں میرے پیغمبر دے جڑے یار نے یاراں وچوں یار نے پر یارہ رنگے یار نہیں ایویں میرے ویر رمضان قریب آ رہا ہے رمضان دا مہینہ اے مہینیاں وچوں مہینہ پر مہینیاں رنگا مہینہ نہیں لیلۃ القدر راتاں وچوں رات برات راتاں رنگی رات راتاں وچوں رات پر راتاں رنگی رات نہیں جمعہ دا دن دنہ رنگا دینے دنیا وچوں دینے پر دنہ ورگا دن نہیں میرا پیغمبر انسانہ وچوں انسان پر انسانہ ورگا انسان نہیں وبعث توجہ میرے حل رہنا اللہ فرمان دینے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ فرمان دینے سونیا میں تینوں انہ دے وچوں بھیج رہا باروں نہیں کہ تم مکے دیاں بزارائیں توجہ میں نکتہ دینا چاہنا بڑی توجہ رہے اے میرے سونیا میں تینوں انہ دے وچوں بھیج رہا باروں نہیں اگر تو مکے دیاں بزاراں چلے تھے لوکی تینوں ویخ کے اے نہ کون اے محمد اسی تینوں نہیں جان دے باروں نہیں وچوں ہی مطلب وے جے سونا گلیاں چلے تے ویخ کے کون اے محمد اسی تینوں بھی جاننے آئے تیرے ابو نو بھی جاننے آئے تیری امی نو بھی جاننے آئے صلی اللہ علیہ وسلم تیرے دادکیاں نو بھی جاننے آئے تیرے نانکیاں نو بھی جاننے آئے جی ابو جال کے بھی دے وے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم نے تینوں نہیں جاندہ اللہ فرما دینے جھلیا تو کیویں نہیں جاندہ تیری مٹھے چ پتھر بول کے کون گے تو کیوں نہیں جاندہ محمد نو تے مکے دے پتھر بھی جان دینے وبعث فیہم اے میرے نبی دی شان ہے اللہ ترہ دل لگا کے بات سن دے جانا مسلمانہ اے میرا پیغمبر میرا آقا کتنی عظمت والا تاجدار مدینہ نل پیار کرنے والے میں انج کہنا چاہنا ہوں کہ سوہنے دی صفتو سنا کر دے پیاں سوہنے دی صفتو سنا کر دے پیاں آقا دی صفتوں سنا کر دے پیاں ختم نبوت دے دیوانے نل گالے سجاتے چک کے درہ گوائی دے جند جانے اس تو فیدہ کر دے پیاں
جند جانے اس تو فیدا کر دے پیاں آقا دی صفتوں سنا کر دے پیاں بڑا پیار والا جملہ ہے پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے کیڑا کیڑا پڑھ دے توجہ میرے حل کرو کیڑا کیڑا پڑھ دے درود سونے تھے اللہ اللہ پھر مزہ لو ایمان تازہ ہوئے پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اوے اپنے دکھاں دی دوا کر دے پیاں اپنے دکھاں دی دوا کر دے پیاں قالو بلا سونے دلئی توجہ جملہ ضائع نہ کری توڑ دی بال پر تیر مان لگے گا قالو بلا سونے دلئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی تے غدار جیڑا یار دے اکھیاں میرے الغدار جیڑا یار دے نہ کم دے نہ کار دے ایویں ہی ٹکرا مار دے آجا نبی دے ول تو من لے میری ایک گل تو میں صدق خضر سرکار دے سب کچھ نبی تو وار دے قرآن ورگی کتاب کوئی نہیں تے رحمتاں دا حساب کوئی نہیں بلال سارا جہان سونے پر عربی چند دا جواب کوئی نہیں اللہ اللہ جند جانے اس تو فیدا کر دے پیاں دل لگانا پیار تے عقیدت والا جملہ ہے خبیبہ کھیاسی اے سولی تے چڑھ کے بلال کھیاسی بلال کھیاسی اے اگ یتے بل کے حسین کھیاسی اے کربل چکٹ کے حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہ حسین تیرے خیال ورگا کسی نو آیا خیال کوئی نہ حسین تویں وفا دا مرکز حسین تویں صبر دا سیرا امام نبیاں دا کردہ اعلان حسن بھی میرا حسین میرا پھلا دیا ہندیا نے کئی قسمان کئی کلر تے کئی ڈزینے اینا دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فینے پر دو پھل جگتے ہیں نجدے جڑے دوویں نبی دے چینے سجات لہرا کے ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین پھر کو سبحان اللہ اللہ جڑا سجاد چاک کے بولے ان تک ہاتھ کسی دا محتاج نہ کری اچھی بولو تھوڑا جا تیار ہو جاؤ تقریر میں کرنا چاہنا میں طالب علم انشاءاللہ تو آڑے اگے بڑی پیاری گفتگو اللہ اللہ نے کہہ رہا حسین کھیاسی ایک کربل چکٹ کے کہ کیتے جو وعدے وفا کر دے پیاں کیتے جو وعدے وفا کر دے پیاں جند ساؤنڈ ڈالے تھوڑے کھول چھڑ کی ہو چلے جند جانے اس تو فیدا کر دے پیاں اللہ اللہ بڑا پیارا سسٹم جزاک اللہ تھوڑا جا محبت پیار دے ہو ترہ دل لگا کے کہہ رہا نا خدا آنکھنا وچ غشر دے تو وانو خدا آنکھنا وچ غشر دے آسانو کیے مدینے دی مٹی دعائی تو ودے مدینے دی مٹی دعائی تو ودے آقا دی غلامی شائی تو ودے اوے اسی لڈوان شڈوان دے گھاٹی شوکینا ساڑے مدنی دنائی مٹھائی تو ودے ہڈے مدنی دنامی مٹھائی تو ودے شفائی شفا مدینے دکھا کے شفائی شفا مدینے دکھا کے میرا نبی نبیاں چو یکتا تیتا کے شفائی شفا جزاک اللہ شفائی شفا مدینے دکھا کے میرا نبی نبیاں چو یکتا تیتا کے محمد دا نام ڈا مٹھائے سجنا تو رج کے لیا کر اے شوگر تو پا کے
واللہ اللہ خدایا کھنا وچ غشر دے آسانو اے محمدیو خوش ہو جاؤ اسی جنت دے مین گیٹ تے کھلوتا ہونا ہے نبی دے امتیاں نے تے میں کہنا اللہ سنے آج کتے کمن دینا تے جنت دے مین گیٹ تے کھلو کے کہنا ہے ساڑی قسمت لکی ہو گئی توڑی سبحان اللہ کوئی نہیں درہ بولو آج میں اور صاحب دا مولوی ہوں ترہ ہمت نال درہ بولی چلو میرے نال خیال اللہ اللہ آپا جنت دے مین گیٹ تے کھلو کے نا سارے نبیاں دی امتہ ہونیاں نے اہیں امت محمدیاں دے لوکا اللہ میں سانو آج کمن دے سونے نبی دی آپا تے کھلو کے کہنا ساڑی قسمت لکی ہو گئی سارے بولو گے تے جملہ پورا کرانگا ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی دوہاں ہتھانو لڑا کے ڈنڈی نہیں مارنی ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی اللہ جڑا بولے دوہاں ہتھ لڑا کے نبی دی شفاعت دا حقدار کر دیں آج سونے لئی بولے آج سونے لئی بولے گا کل تیرے لئی کملی والا اتھے بولے گا جتے کوئی بھی نہیں بولے گا ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی ساڑی ونڈ حسنین دا نانا ساڑی جنت پکی ہو گئی اللہ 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 میں کہہ رہا ذرا دل لگا دے جانا خدایا کھنا وچ حشر دے آسانو کی کہنا ہے تیری نسبتاں دا حیا کر دے پیا تیری نسبتاں دا حیا کر دے پیا جند جانے یس تو فیدہ کر دے پیا نبی دی عظمت سنو ذرا دل لگا کے عمر پیدا ہو جائے اللہ اللہ تائیدار مدینہ نل پیار کرنے والیا اللہ دا قرآن تے مٹھے مدنی دی عظمت رب دے قرآن دا ان دوسرا پارا میں پڑھنا چاہنا پہلے پارا کے پڑھ لیا دوجا پارا ایتھے رکھنا ذرا جزاک اللہ سسٹم اللہ اللہ ذرا دل لگا دے جانا مسلمانہ فرمایا دوجا پارا قد نرا تقلبا وجہک فی السماء اللہ فرما دینے سونیا اگر میرا آقا نماز دے اندر رکوع دی حالت دے اندر چہرہ پرتے تھی میں رب قبلہ بدل دینا میرے پیغمبر دا قبلہ اللہ بدل دین دینے اتنا پیارے ایوی میرے پیغمبر دی عظمت ہے اللہ دے پیغمبر دی عظمت آپ 30 پارے انشاءاللہ پورے کرنے نہیں انشاءاللہ ہے اے قرآن سنو گے اب بولو تو صحیح انشاءاللہ مرجع مدینے جا کے اچھی کو سبحان اللہ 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 اج رولے کٹ دیو لے وابی نے نبی نو نہیں مندے وڈے بھرا جڑا سمجھدے نے اج آپ ٹک پا دیے انشاءاللہ پتہ لگے کون ہے کچھ ہم سے سنا ہوتا کچھ ہم سے کہا ہوتا اوروں سے کہا تم نے اوروں سے سنا تم نے لے سن اس سارے مغالطے کٹ جا کوئی میری مجلس اندر دیوبند بیٹھا ہے میرے سر دا تاج ہے کوئی وابی بیٹھا ہے کوئی بریلوی پائی بیٹھا ہے آپا ساری کلمے دے ویر ایک کا آدرہ مل کے نبی دی عظمت پڑھئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تاجدار مدینہ سرور سون ڈالے تو درہ میرا ساتھ دیں اللہ تنو مدینہ لے جائے اللہ اللہ میرے آقا دی عظمت اللہ دے قرآن دا تیجا پارا پڑھنا چاہنا اللہ فرمان دینے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اللہ فرمان دینے سونے انہ تحصیل منچنا بادیانو کہہ دیوانا بکلوٹ گئی تو گردونے واچوان والیانو کہہ دیو اگر چاندے ہو کہ اللہ دے نال پیار پہ جائے رب دے نال تعلق مضبوط ہو جائے تے پھر ماشاءاللہ برادری اکبر فضیلت الشیخ حضرت مولانا جناب الشیخ اشرف شہزاد سلفی صاحب حفظہ اللہ تعالی ہاں جی تھوڑا تھوڑا گرے ہو جاؤ جزاک اللہ ان جڑا اتو خطیبہ بھی ہوں دا مطلب ہے تسی جاؤ تے ان بھائی میں آ گیا کیوں استاد جی ہاں نا نا انشاءاللہ پھر استاد جی بمن گیا آج 5 گھنٹے لگ پتا جاوے دینا انشاءاللہ
اللہ اللہ میرے بڑے پیارے، میرے بڑے نے، میرے شیخ نے، میرے محترم نے، مشفق و مربی نے، اللہ زندگی سے برکت فرمائے. اچھی آمین کہہ چھڑو. آئیے ذرا مسلمانہ میرے آقا دیا دیوانیا نبی پاک دی عظمت اللہ دے قرآن دا تیجا پارا پڑھ رہے ہیں. تیسرا پارا فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبُكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ. اگر چاہتے ہو کہ اللہ دے نال پیار پہ جائے، رب دی محبت مل جائے، تو پھر کرنا کیے فَاتَّبِعُونِي. اللہ کہندے نے میرے یار دی تابعداری کرو. کملی والے دے کہنا منونا، جدو میرے پیغمبر دا کہنا منو گے پھر اللہ انعام کی دے گا. فرمایا یغفر لکم ذنوبکم. اللہ کہندے نے میں تواڈے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیاں گا. کرنا کیے من احب سنتی حدیث پاک آقا فرماندے نے جن نے میری سنت نل پیار کیتا فقد احبنی انہیں اینے جنہیں میرے نل پیار کیتا. ومن احبنی کان معی فی الجنہ. تے جن نے میرے نل پیار کیتا نا او کل جنت دی اندر میں محمد دے نال نال ہوئے گا. اللہ اللہ میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا مسلمانہ چوتھا پارا پڑھنا چاہنا وہاں. اللہ فرما دینے وَمَا محمد إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. آج جناب والا 12 ربیع الاول دا دینے حضرت عمر تلوار کڈی بیٹھے نے جڑا کہے گا کہ محمد رسول اللہ فوت ہو گئے نے میں ان دا سر تن تو جدا کر دیاں گا. جناب ابو بکر صدیق آئے، جناب والا سدھا منبر تے گئے، مختصر خطبہ اما بعد من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جڑا محمد رسول اللہ دی پوجا کردہ سی ان دا رب محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے. کہ جڑا او دے رب دی پوجا کردہ سی او حی لا یموت، انہوں کتے بھی موت نہیں آئے گی. پتہ لگیا میرے پیغمبر دا دنیا تے آنا بھی اللہ تے دنیا تو جانا بھی اللہ. میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا 5واں پارا پڑھنا چاہنا وہاں. آج مغالطے زنہ دوی چکڑ کے جانا. فرمایا فلا ربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا حرجا مما قضيت ويسلموا تسلیما. انی دیر تک تسی کدے بھی کامیابیت فلا نہیں پا سکتے جنی دیر تک میرے کملی والے نو ہر معاملے دی اندر آئیڈیل تے نمونہ نہ پکڑو، اپنا حاکم تسلیم نہ کر لو. پتہ لگیا میرے پیغمبر تو ود کے دنیا دی اندر دنا تے حاکم کوئی نہیں. اے بھی میرے پیغمبر دی عظمت ہے. اللہ دے قرآن دا ہن 6واں پارا پڑھنا چاہنا ہوں. اللہ اللہ میرے ویر قرآن سندر دل منور فرمایا یا ایوہ الناس قد جاءکم الرسول بالحق من ربکم. اے سونیا انہوں کہہ دیو میں تو انہوں حق دنال بھیجے آئے، نبی حق لے کے آیا ہے، سچ لے کے آیا ہے، تلا شک لے کے آیا ہے. میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا 7واں پارا مسلمانہ اللہ فرما دینے قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ. اے سنیا انہوں کہہ دے ہو کہ میرے کل غیب دیا خبرہ نہیں، میں اوہی گل کرنا جو اللہ میں نو کرنا ہے. میں آدھے کولو کدے بھی کوئی گل نہیں کردہ. نبی انی دیر تک بولتا ہی نہیں جنی دیر تک رب نہ بلاوے. پتہ لگیا تے غیب دا علم
اللہ تو علاوہ کسے دے کول نہیں، لہذا رب دی درد پجاری بن بکاری بنے کہ بن جا فقیر تے امیر انہوں من لے، مددو کردہ نصیر انہوں من لے، سچے دلو حاکم بصیر انہوں من لے، سینے دیا بھیتاں دا خبیر انہوں من لے، اے گل سارا سنسار تینو کہندائے، غصہ تینو کہندائے تے پیار تینو کہندائے، غصہ تینو کہندائے تے پیار تینو کہندائے، آقا دا صدیق یار غار تینو کہندائے، نالے پی عمر جرار تینو کہندائے، عثمان غنی بار بار تینو کہندائے، نالے پیا حیدر قرار تینو کہندائے، لگیاں حدیثاں دا انبار تینو کہندائے، تی پارے آندہ قرآن تینو کہندائے، حدیث تے قرآن وچ آئیاں گلاں ساریاں، اے نظمچ بلال دا پیار تینو کہندائے۔ میرے آقا دی عظمت اللہ دے قرآن دا مسلمان 8واں پارہ پڑھ لئیے، اللہ فرماندے نے قُلِّمَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ میرے آقا دی زندگی تے موت اللہ نے اعلیٰ بنائیے، دنیا تے آنا تے جانا بھی اعلیٰ۔ میرے آقا دی عظمت اللہ دے قرآن دا مسلمان 9واں پارہ اللہ فرماندے نے فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ اقصی دی مسجد ہے، 1.25 لاکھ پیغمبر مقتدی بن گئے نے کہ میرا پیغمبر نبیان دا امام بن گیا ہے۔ میرے آقا دی عظمت اللہ دے قرآن دا 10واں پارہ پڑھنا چاہنا وال اللہ فرماندے نے درہ دل لگا دے جانا فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتباک من المؤمنین۔ پھر کو سبحان اللہ، اے سجاتے چک کے بولو سبحان اللہ۔ ختم نبوت اور کرسیاں لے انشاءاللہ تو کرسیاں ہی پکیاں اچھی کو سبحان اللہ۔ اللہ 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 میں پیار دی گل کرنا چاہنا وا، درہ دل لگا دے جانا نبی دیا دیوانیا پیار دی گل کرنے آنا، اوہ جس دیا صفت قرآن کرے، جس دیا صفت قرآن کرے، جس دیا صفت قرآن کرے، عرشت رب رحمان کرے، میں کیوں نہیں اس دیا بتا کرام میں ترج رجے آقا نتا پڑا، میں ترج رجے آقا نتا پڑا۔ اللہ اللہ میرے آقا دیا دیوانیا ہلکی جی کو کم کرنا تاکہ بات سمجھ آئے۔ میرے آقا دی عظمت اللہ دے قرآن دا 11واں پارہ پڑھ لئیے 11واں اللہ اللہ نبی دی عظمت اللہ فرمانے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ ایمیں تماپے بھی اولاد دی فکر نہیں کرنے جویں میرا تیرا آقا دی امت دی فکر لے کے آیا ہے۔ مسلمان نظرہ دل بات سن دیا نسی روایت مطابق میرے آقا دی مجلس دی اندر ایک نکا جیا بچہ کہ میرے آقا دیا بات سندائے، اے بچہ بھی مسلمانہ یہودی دائتے آبی یہودی ہے، یہودی فیملی نال تعلق رکھن والا ہے کہ جدو میرے آقا دی مجلس دی اندر آ رہا ہے مسلمانہ تے انہوں میرے آقا دیا باتاں بڑیا چنگیا لگ دیا نے۔ اللہ اللہ کچھ دن لنگ گئے، اے بچہ مسجد دی اندر آنا بند ہو گیا نہ آیا۔ میرے آقا کہندی نہیں ہو میرے یارو او جیڑا بچہ دا سی آج کل نہیں آ رہا، کدھر چلا گیا تے کیوں نہیں آ رہا؟ میرے پیغمبر دیار کے میرے سونے او بچہ بیمار ہے کئی دنوں تو میرے آقا اپنے یارہ دنالوں دے گھر دے اندر چلے جانے نے۔
انج دستک دیتی دروازے تے اللہ اللہ اندہ بڑھڑا پہ آؤ نکلیا دروازہ کھولیا میرے آقا کہنے نے بابا تیرا پتر ساڑا ویلیے اج بیماری تے ہوندہ پتہ لین واسطے آیا تائیدار مدینہ اندے کل جا کے سرام دی بے گے بچے نے مسلمانوں میرے نبی پاک علیہ السلام دیٹھے نے تیمارداری لئی اندہ بڑھڑا پہ آؤ انہیں تورات کڑی جڑی موسیٰ پیغمبر تے نازل ہوئی ہے انہوں پڑھن لگ پہنگائے میرے آقا علیہ السلام کہنے نے بابا اندے اندر کی رب نے میری باتاں بھی کیتیاں نے کہ کوئی نہیں اے بابا بڑا اکھڑ مزاج کہندہ اندے اندر تا تیری رب نے گالی کوئی نہیں کیتی نام ہی کوئی نہیں لیا اندہ بچہ یہودی دا لیٹیا اے جناب اکھیاں پر کے کہن لگ آئے کہندہ سونیا میرا بابا جھوٹ پیا بول دائے اندے اندر جنیاں گلہ رب نے تو آڈیا کیتیاں نے کسے دیا کیتیا ہی کوئی نہیں میرے آقا علیہ السلام کہہ دینے اے بچیا جے میری رسالت دی گواہی دے لئیوں ان اللہ دی توحید دا نعرہ مارتے بیڑا بننے لگ گیا تائیدار مدینہ سرور قلب و سینہ نے اے بچہ ایک نظرہ دے پیو والے دائے تے دوسری نظر میرے محمد علیہ السلام دے مکھڑے تے جمائی ایک نظر ادھر مار دے دوجی میرے آقا دے چہرہ انور تے اللہ اللہ توجہ نہ سن دے آنا اے بچہ بڑا جناب والا غیران پریشان اندہ بابا کہندہ ہے اتیاب القاسم جوے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہندے نے اے بچیا اومی کر لے میرے آقا نے کلمہ پڑھایا اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ ادھرو قلبہ بھی مک گیا ادھرو زندگی دے ساہ بھی مک گئے ادھرو جناب والا ایمان بھی کمپلیٹ ہو گیا ادھرو زندگی بھی مک گئی ہے تے میرے آقا دی اکھیاں ڈلیا تائیدار مدینہ اٹھ کے چرا سمانہ ول کیتا فرمایا الحمدللہ الذی انقذہ من النار اللہ اللہ میرے آقا فرمانے نے مسلمانوں تائیدار مدینہ نے فرمایا آقا کہندی نے واہ بچیت مقدر دے کے آقے نے جاندہ جاندہ کلمہ ہی پڑی آئی تے رب دی جنت دا ٹکٹ لے گیا ہے حریص علیکم اللہ اللہ آیت را دوسری روایت میرے آقا مسجد دی اندر گئے نے میرے آقا مسجد دی چوبار نکل دے پہنے آقا اپنے موزے جھوٹا مبارک پہنے لگے نے بند جھوٹی مسلمانہ میں ایک پرندہ آیا ہے فجا طیر فاخذ الخف الاخر انہیں میرے آقا دا دوسرا موزہ دی چونج دی اندر لے آتے ہی اڑ گیا صحابہ بھی کھل لگ پہ توجہ کرنا میں زیادہ وقت نہیں لینا چاہتا تیرا بات بڑی توجہ نہ ایک منٹ ضائع کیتے بغیر مٹھے مدنی دی سیرت شان پڑھ رہے ہیں مسلمانہ میرے آقا دے ایک موزہ اڑایا تے لے کے چنج اندر لے کے اڑ گیا انجو پر جا کے ہوا دے اندر چکر پیا کڑ رائے تے وچوں آپ دے جوتے مبارک دے وچوں زہریلی چیز گری ہے ایک سپ ڈگیا زمین دے اوپر تے جدو گریا تے نے موزہ پھینکیا میرے آقا علیہ السلام دے صحابہ نے جناوے والا پوچھایا آپ نے جدو جوتا پہنے آتی کہنے لگے اے میرے یارو اے جنہیں تسی میرے نال پیار کر دے اس پرندے دے دل دے اندر بھی میری محبت میرے رب نے پیدا کی ہے اللہ اللہ میں تھے بیٹھا سی اپن ہوتے پتہ نہیں کدو زہریلا سب اندر داخل ہویا ہے آخری حدودہ ویخدہ ہی پہ آئے نا جنی دیر تک میں آیا نہیں جنی دیر تک اسی پہنچے نہیں اے اتھے نگرانی بن کے جناب میرے محمد علیہ السلام دے جوتے دا پیردار بن کے بیٹھا ہے اللہ اللہ کتنا پیار ہے پتہ لگیا میرا پیغمبر انسانہ لئی بھی رحمت بن کے آیا ہے ہر مخلوق لی رحمت بن کے آیا ہے حریص علیکم میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دے درہ جناب والا 12واں پارا سجدت لہرا کے سبحان اللہ دی در آواز آ جائے ایک باری پھر بولنا رب پیار نہ دو یا چک سبحان اللہ
حضرت شیخ محترم دا بیان ہونے والا ہے. آئی ادھر مسلمان باتاں بڑیا پیاریاں. رب دا قرآن تے 12واں پارا تے نبی دی شان. سبحان اللہ. میں دنیا دے ڈائجسٹ نہیں پیا رٹ کے آیا, میں دنیا دے ناول تے رسالے تے اخبارہ نہیں پیا پڑھنا. حضرت محمدی صاحب گل بڑی پیاری. رب دا قرآن مٹھے مدنی دی شان. اللہ دا قرآن تے 12واں پارا فرمایا تلک من انباء الغیب نوحیہا الیک. اللہ اللہ رب اوہی میرا قگل کروائے جڑا اللہ وہی کردائے. رب دا قرآن 13واں پارا 13واں پارا 13واں پارا اللہ فرماندے نے فرمایا قل غادی سبیلی ادعو الاللہ ادعو الاللہ. سونیا انہوں توحید وال بلاؤ, حق وال بلاؤ, سیدھے رستے وال بلاؤ. اللہ اللہ یہی مسلمان دعوت ہے کہ رب تیرا نبی نال پیار ویکھے آئے, سب نال سونا تیرا یار ویکھے آئے. رب تیرا نبی نال پیار ویکھے آئے, سب نال سونا تیرا یار ویکھے آئے. کیویں کراں میں ذکر دے حسن و جمال دا, کوئی بھی نسانی بی بی آمنہ دے لال دا, کوئی بھی نسانی بی بی آمنہ دے لال دا. فلکاں دا چن تب تار ویکھے آئے, ربا تیرا نبی نال پیار ویکھے آئے. اللہ اللہ. امی عائشہ دا حجرائے, امی عائشہ دا حجرائے تے جنت دا ٹکڑا, جی دے ویچ سونا وضوہا والا مکھڑا, جی دے ویچ سونا وضوہا والا مکھڑا. اوے دو یار دے ویچ کار ویکھے آئے, ربا تیرا نبی نال پیار ویکھے آئے. اللہ دے پاک پیغمبر جناب محمد ماشاءاللہ جڑے تھک گئے خیر ہو گئے. ہاں چھڑ دے ماں نا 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 دوڑا کڑا جور لگن دے پھر بولو ذرا پیار دوستا جی تسی میرے لکھیاں پاؤ ذرا پیار دیا گلہ ذرا دل لگان دے جانا خوش ہونا. میرے پیغمبر دی عظمت تھی اللہ دے قرآن دا. کنواں سی پارا کنواں سی پارا پڑھنا پا 13واں تو ہو گیا ہے 14واں انہیں کیا اے وہ تو گل نہیں نا. اللہ اللہ میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا مسلمانہ 13واں پارا پڑھنا 14واں پارا پڑھنا چاہنا وہاں. اے قرآن پاک دی آیت کیڈی میٹھی ہے, دل کر دے پڑھ دے جائیے پڑھ دے جائیے عقیت تھکیے نا. فرمایا لا عمرک انہم لفی سقراتہم یعمہون. اللہ کہندے نے لا عمرکا سونیا تیری عمر دی قسم, لا عمرکا سونیا تیری بچپن دی قسم, لا عمرکا سونیا تیرے لڑکپن دی قسم, لا عمرکا سونیا تیری جوانی دی قسم, لا عمرکا سونیا تیرا بڑا پوی آلہ, لا عمرکا میرے پیغمبر دی سیرت صورت آلہ, لا عمرکا میرے پیغمبر دی گفتار تے رفتار آلہ, لا عمرکا میرے پیغمبر دی حضاقت نزاقت آلہ, لا عمرکا میرے پیغمبر دی لطافت خطابت امامت آلہ, لا عمرکا میرے پیغمبر دی طبعت فرات شرع آلہ, لا عمرکا میرے پیغمبر دا وفرت لمت جمعہ آلہ, لا عمرکا میرے پیغمبر دا تنبر تصفر تخیل تجلی ترقی تشفی آلہ, لا عمرکا میرے پیغمبر دا منبر بھی آلہ, مسلح بھی آلہ, محلہ بھی آلہ, لا عمرکا میرے پیغمبر علیہ السلام اتنے احسن تی اجمل تی اشرف تی کامل اطیب مکمل بن کے آئے نے, لا عمرکا میرے پیغمبر دی نبوت فتوت مروت آلہ, لا عمرکا میرے پیغمبر دا عزاج تے مزاج آلہ.
لعمرکا میرے پیغمبر دا غصہ تے پیارا لعمرکا میرے پیغمبر اللہ نے کتنی آلہ بنائے نے مسلمان نہ قرآن دے تو بیمار نے قرآن کو لو پوچھ لے کہ کیا کر قرآن نو اے قرآن میرے آقا دی سیرت کے ڈی پیاری ہے قرآن کہندہ حریصون علیکم قرآن نو کہ قرآن میرے پیغمبر دا خلاق کے ڈا پیارا کردار کے ڈا سونے قرآن کہندہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ قرآن پوچھنا قرآن میرے پیغمبر دا سینہ کیڑا پیارا جندے تے قرآن اترے آئے قرآن کہندہ علم نشرح لکا صدرک میرے پیغمبر دی کمر کیڑی پیاری ہے قرآن کہندہ ووزانا عنک وزرک میں قرآن کہہ رہا قرآن میرے پیغمبر دا حوض کو سرتے دکھا قرآن کہندہ انا آتینا کل کوثر میں قرآن کیا قرآن میرے پیغمبر دی چال کیڑی پیاری ہے قرآن کہندہ وَيَمْشِي فِي الْأَسْوَاقِ میں قرآن کیا قرآن میرے پیغمبر کا کھانا پینا کیڑا پیارا اللہ دا قرآن کہندہ ہے وَقَالُوا مَا لِهَذَا الرَّسُولِ يَأْكُلُ الطَّعَامَ میں قرآن کیا قرآن ہے میرے پیغمبر دی کالی کملی کیڑی پیاری یا ایوہ المزمر میری آقا دی چدر دا ذکر تے سنا قرآن کہندہ ہے یا ایوہ المدثر قرآن کہہ رہا قرآن میرے پیغمبر دا غار ہرا دکھا قرآن کہندہ ہے اقرأ بسم ربک الذی خلق میں قرآن کیا قرآن میرے پیغمبر دا غار سور تے دکھا قرآن کہندہ ہے اِذْهُمَا فِي الْغَارِ میں قرآن کیا قرآن میرے پیغمبر علیہ السلام دا ذکر کیڑا بلندے قرآن کہندہ وَرَطَعْنَا لَكَ ذِكْرَكَ میرے پیغمبر دا یار غار دکھا دے قرآن کہندہ لا تحزن ان اللہ معنا اے قرآن میرے پیغمبر دا عمر دکھا دے قرآن کہندہ ما انزلنا علیک القرآن لتشقا میں قرآن پوچھیا قرآن میرے پیغمبر دا عثمان دکھا دے قرآن کہندہ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ میں قرآن کہا قرآن میرے پیغمبر دا علی دکھا دے شیر جلی خدا اللہ نشر خدا دکھا دے قرآن کہندہ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اے قرآن میرے پیغمبر دا اہل بیت دکھا میرے پیغمبر دا حسن تے حسین دکھا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجز اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اللہ میرے پیغمبر دے پیارا ایک ایک انگ تے ایک ایک بات دا ذکر اللہ دا قرآن پیا کر دائے میں کہہ رہا نا کہ کنہ سونا رب آقا نو بنایا تے سونے آدے مان ٹوٹ گئے نہ سونا رب آقا نو بنایا سونیا دے مان ٹوٹ گئے رب ریجانا لے آقا نو سجایا سونیا دے مان ٹوٹ گئے سونے دیول فجر پیشانی ویکھ کے دنیا ہوئی دیوانی جب زلفانو چہرے تو گٹایا تے سونیا دے مان ٹوٹ گئے سچا چک سبحان اللہ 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 موڑ موڑ چنے ویکھے آمنہ دی گلیے موڑ موڑ چنے ویکھے آمنہ دی گلیے تیرے نالو چنا سونی آقا جی دی تلیے اے جدو چانے نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تارے انو بولایا جدو تارے جھرمٹ پایا او تو سب نے اے گایا کہ سونے دے مان ٹوٹ گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا 15واں پارہ فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام
إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. میرے ویر قرآن بھی آلہ جڑا تیری مسجد رحمانیہ دی الماریہ دے اندر پہ آئے تے کو بھی قرآن ہے تے کو قرآن مدینے دیاں گلیاں چ چلدا پھردا سی اسی نبی نو چلدا پھردا قرآن بنے ہے. اے قرآن بھی آلہ تے میرا کملی والا بھی بولو, میرا پیغمبر بھی بولو, اسی بولو. اے قرآن بھی آلہ تے میرا پیغمبر بھی آلہ. ٹینشن نہ لو وہی جاواں گا جویں بتی جاندی ہے, اچھی بولو. اے قرآن بھی آلہ تے میرا پیغمبر بھی آلہ. اے قرآن بھی آلہ تے میرا پیغمبر بھی آلہ. اے بھی لا ریب میرا محمد بے عیب. اے قرآن بھی اچھا تے میرا پیغمبر بھی اچھا ہے, بھی سچا ہوئی سچا. اے دی اندر بھی پیار, او دی اندر بھی پیار, اے دی اندر بھی چاہت, او دی اندر بھی چاہت, اے دی اندر بھی لگن, او دی اندر بھی لگن, اے دی اندر بھی الفت, او دی اندر بھی الفت, اے دی اندر بھی اتقان, او دی اندر بھی اتقان, اے دی اندر بھی پاک بن, او دی اندر بھی رنایا, اے دی اندر بھی رنایا. فرق میں ایک کالیاں 17 والا میرا محمد کالیاں زلفہ والا ہے. اے قرآن کالیاں 17 والا تے میرا آقا کالیاں زلفہ والا ہے, کالیاں زلفہ والا ہے. فرق میں اے قرآن ریل اتے پھبدا ہے, او غار اندر صدیق دی گود چ پھبدا ہے. فرق میں جیڑا اینو پڑھدا ہے, جیڑا تیا پاریاں والے نو پڑھدا ہے, او شہر اشرف شہزاد سلفی بن جاندا ہے. جیڑا تیا پاریاں والے نو پڑھدا ہے, او قاری اویس بن جاندا ہے. جیڑا تیا پاریاں والے نو پڑھدا ہے, مولانا منور محمدی بن جاندا ہے. او قاری انس معاذ بن جاندا ہے. جیڑا تیا والے پاریاں نو پڑھدا ہے, او علامہ محدث مجدد بن جاندا ہے. یاد رکھنا جیڑا اینو پڑھیا قاری بن گیا, جیڑا مصطفیٰ دا چہرہ تک گیا, او ابو بکر بن گیا ہے. جڑا میرے آقا دا مکھڑا تک گیا وہ ابو بکر بن گیا ہے, عمر عثمان علی بن گیا ہے. فرق میں انہوں پڑھنے والا قاری بن گیا, انہوں پڑھنے والا صحابی بن گیا ہے. مسلمان چلنا در حضرت حسان دا خیال لے لئیے. اللہ حضرت حسان کی کہندے نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ کانک قد خلقت کما تشاؤ. مسلمانوں تاجدار مدینہ نل پیار کرنے والے حضرت حسان عائشہ صدیقہ فرما دیا نے ایک یہودن آگئی تھی کہن لگی نی عائشہ ویکھنا ساڈا یوسف ایڈا سونا سی کہ انہوں عورتاں نے ویکھیا تے انگلا کٹ لیا. تے امی عائشہ کہن دیا نے کیڑی گل ہے جنہ میرے محمد نو تکیا انہاں دیا گردنہ کٹوا لیا, جنہ میرے سونے نو تکیا انہاں اپنی گردنہ کٹوا لیا. اللہ کانک قد خلقت کما تشاء. امی عائشہ صدیقہ کہن دیا نے ایک سورج آسمان دا ہے, اے راتی غروب ہو جاندا ہے, اے دن چمکا ماردا ہے. ایک سورج میرے حجرے دے اندر راتی مسلح تے چمکا ماردا ہے. اے میرا پیغمبر اللہ مسلمانہ ایدہ ترجمہ فیصلہ باد دا تاجر میں کر گیا ہے. لطافت خطابت دیانت امانت شرافت شجاعت اللہ میرے پیغمبر روشن چہرہ تے قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی میرے سنے تے سجاوٹ. کسے مانے جیا سونا نہیں جنیا جنہیں اپنی مرضی مطابق ہے بنیا. مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دینال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد برارد قلم توڑ دیتا. سال دے 12 مہینے دے 52 ہفتے بندے نے 52 ہفتیاں دے 365 دن بندے نے 365 دنہ دے
8660 घंटे बनते ने 8660 घंटिया दे 5,25,600 मिनट बनते ने 5,25,600 मिनटा दे 3,15,36,000 सेकंड बनते ने। हर मिनट हर सेकंड हर पल दे अंदर मेरे पैगंबर दी अजमत बयान हो रही है। हसीना जमीला दा मुंह मोड़ दिता, मोहम्मद बना रब कलम तोड़ दिता। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। बाकी 15 सपारे उधार इंशाअल्लाह अगली बारी फिर 7 लोग ने वे इंशाअल्लाह कहो दो इंशाअल्लाह। ਤੁਹਾਡੀ तो इंशाअल्लाह भी नहीं पे निकलती जी फरमाइश असो थके पै लो। चलो 2-3 जुमले जल्दी जल्दी। अल्लाह अल्लाह कायनात च बाद नबियां दे सिद्दीक दा बड़ा एहसान है ते जिदा लकब फारूक आजम है हर महफल विच ज़ीशान ते जय दीन तो सब कुछ वार दिता उस मर्द दा नाम उस्मान है जिहड़ा नाम अली तो सड़दा है साडी नजर दे विच बेईमान है साडी नजर दे विच बेईमान है। अल्लाह अल्लाह मैं इंज कह रहा ना मुसलमाना के फैज दुनिया ते उन्हां ने ही पाए होए ने। मैं बैठ नहीं फैज दुनिया ते अब बोलो खुश हो गए। मैं कहना हूं मैं जाऊं अच्छी वट्टी रखो। हाँ चुप चुप ते बंदा बोर लगता है। उस्ताद जी खुश होवे ते जरा होर लगता है। जन्नत च बड़ा सारा रुख लग जाता है। सुभान अल्लाह ते किहड़ा जोर लगता है। हुण ए वेखे जी उस्ताद जी अगले जुमले ते ना ए सज्जा चक के आपे बोलना है। जेड़ा जितने नहीं ना बोलिया लुट लो बंदे और रहमत रब दी लुट लो बंदे और रहमत रब दी नदी अल्लाह दे करम दी चढ़ी हुई है। जेड़ा सहाबा दी शान सुन के सुभान अल्लाह न कवे समझो दिल दी वैरग सड़ी हुई है। हाँ माशाअल्लाह अल्लाह अल्लाह मैं कह रहा फैज दुनिया ते उन्हां ने ही पाए होए ने। फैज दुनिया ते उन्हां ने ही पाए होए ने। फैज दुनिया ते उन्हां ने ही पाए होए ने। फैज दुनिया ते उन्हां ने ही पाए होए ने। परचम बना के अखां दा दिल जिन्हां ने हजूर नाले लाए होए दिल जिन्हां ने हजूर नाले लाए हुए ने। दिल जिन्हां ने हजूर नाले लाए हुए ने। दिल जिन्हां ने हजूर नाले लाए हुए ने। मुस्तफा दा मिल जाए प्यार जिसे नू दुख किसे गल दा नहीं रहिंदा उसनू दुख किसे गल दा नहीं रहिंदा उसनू। कदम जन्नतां च जी कदम जन्नतां च उन्हां ने टिकाए होए ने। दिल जिन्हां ने हजूर नाल लाए होए ने। अल्लाह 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 फुल किकर दा जिड्डा भी हसीन होवे कदे कली दी रीस नहीं कर सकदा। लखा सखी जमाने ते हिन पर कोई सोने दी तली दी रीस नहीं कर सकदा। ते लख भेस इबलीस शैतान वटाए ओदे वली दी रीस नहीं कर सकदा। बिलाल मेरे हजूर ता एक पासे कोई अली दी रीस नहीं कर सकदा। अल्लाह अल्लाह कोई अली है तेरे करार सोना शेर ते जर्रा राजा ओया जमत नी ते यार नाल प्यार कर ले। अली है तेरे करार सोना शेर ते जर्रा रे जमत नी ते यार नाल प्यार कर ले। अली यार गम खार नाले साथी मन ठा राजा ओया जमत नी ते यार नाल प्यार
پیار کر لے صدیق تے فاروق نال حیدر عثمان نے جنت چ کٹھے ہونے نا تے مکان نے سچے چارے یار بنے دین دی بغار آجا وہی آجا تو بھی اینا چارا نال پیار کر لے میرے بھائی نے کہا کہ مکہ مدینے دے جملے اسی ہوں میں استاد محترم شیخ اشرف شہزاد سلفی صاحب اسی ہفتہ پہلے ڈی جی خان پروگرام تے جا رہے سی شیخ محترم دے نال صرف ایک سفر ہے استاد جڑے گڈی تے تانوں شعر سنائے سی میں لکھ کے ارجنٹی لکھے تے ارجنٹی سنائے تے بڑیاں نہ دعاواں نال نوازیا تو میرا ویر کہہ رہے ہو ہی سنا دیو ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے اللہ سب نو لے جائے امیراں دی گل نہ غریباں دی گل مدینے نو ونجنا نصیباں دی گل اکھیاں نال منہ نو دھو لینا تے نت یاداں دی خوشبو لینا تے جدوں یاد مدینہ آوندا اے تے مینوں کرے لگ کے رو لینا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے نبی دا مصلا او سوہنا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے رمضان دا مولا ہووی مہینہ تی اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سحری کرانال افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے اللہ کو دعا ہے حیات باقی ملاقات باقی جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ نظر جو بھی آیا بیگانہ بیگانہ بہت شوق تھا مکلوٹ گنج والوں آپ کو دیکھنے کا یہ محفل تو ہے ایک بہانہ بہانہ یہاں جو بھی آیا ٹھہرانا کوئی لو چلتے ہیں ہم بھی روانہ روانہ صحابہ دی غلامی کر بس اے دو بچھا کچھ بھی نہیں ہے نوکر بن جا صحابہ رسول دا صحابہ کو دور ہے وہ بڑا بے شعور ہے جڑا نزدیک ہے ہوا بندہ ٹھیک ہے بد نسل بندے چ بھی وہ کوئی نہیں ہوندا اگلے سال تے انشاءاللہ میں ایک گفٹ دیتی جانا جی حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولے نہیں ایمان تک لے کعبے اوپر یزان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے ہور پیا ٹور دائے او زمین یتے جنتاں دے وچ شور پیا ٹور دائے او زمین یتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون ہے اور پیا ٹور دائے او زمین یتے جنتاں دے وچ شور پیا بد نسل بندے چ بھی وہ کوئی نہیں ہوندا بد نسل بندے چ غیرت کوئی نہیں ہوندی بد نسل بندے چ بھی وہ کوئی نہیں ہوندا بد نسل بندے چ بھی وہ کوئی نہیں ہوندا جملہ سن لو میرا بد نسل بندے چ بھی وہ کوئی نہیں ہوندا تے ڈاچی دے دودھ چ گھیو کوئی نہیں ہوندا کیوں بزرگ میں گل ہے اگلی گل بھی سن لو بد نسل بندے چ بھی وہ کوئی نہیں ہوندا تے ڈاچی دے دودھ چ گھیو کوئی نہیں ہوندا صحابہ دا منکر تے فارم دی مرغی دوواں دا جگ چ پیو کوئی نہیں ہوندا